سب سے پہلے اپنے چینل کرنا ہے سبسکرائب تے بیل آئیکن دا بٹن ضرور دبانا ہے تاکہ ساری نئی ویڈیو جیڑی ہے تہاڈے تک آسانی پہنچ سکے۔ لو جی، سلسلے وار ویڈیو میلا ہے ضلع گوجرانوالا تحصیل وزیر آباد پنڈ حیرانوالا کلاں مدثر چیمہ دی ویڈیو ہے۔ برا سارے بخوبی واقف تاریخ آئی بن دی ہے 26 تے وار بندا ہے بدھ دا۔ جانوار نے بچے جڑے ویڈیو وچ وکھانے نے تہانوں صرف ترے، دو گاواں ایک ماجھ، جنہاں جو 6 جانوار میرے آون تک کل تے اج وچ میرے آون تک وی ترے جانوار بچے نے، انہاں دی ویڈیو وکھانے آ۔ اگلی گل بات جڑی ہے تہاڈے سامنے پوچھ لینے آ، باقی سارے بھراواں نوں ساڈی طرفوں چیمے دی طرفوں سارے بھراواں نوں جناب میری گزشتہ دلی عید مبارک، اور بھائی عارف اور پنڈ ترونکل آلمکی مٹلی، لو جی بھائی عارف ساڈی طرفوں چیمے دی طرفوں تہانوں عید مبارک بھی تے سلام بھی، باقی سارے بھراواں نوں جتھے جتھے بھرا ویڈیو ویکھدے ہو کمنٹس بھی کردے ہو لائک بھی، اے تہاڈی محبت تے چاہت تے لگن ہی اللہ پاک تہانوں اپنے حفظ و ایمان وچ رکھے، صحت دے تندرستی دے۔ سارے بھراواں نوں دلی گزشتہ عید مبارک، اے رحمت تے برکت والا مہینہ جڑا ساڈے کولوں ٹر گیا، مہمان آیا آیا مہینہ ایک خدمت سیوا جن نے جو کیتی ہے اللہ پاک اگوں جے جیم دے تے پھر ہی مت دے۔ تے باقی جناب 3 جانور نے وکھا لینے آ، اگلی گل بات چیمہ صاحب کو پوچھ لینے۔ السلام علیکم مدثر صاحب، سناؤ چیز کیسی گزری جائے؟ ٹھیک ہے ماشاءاللہ، سوار نو ویڈیو چاڑی ہی اپنے ٹائم تھی ہٹ کے مال وک گیا سوار منگل نو، ہاں جی اودن وڈی گاں اودن نہیں تر گیا ہے رات لاہور۔ کی نام ہے انہاں دا؟ عمران، عمران ڈوگر، شیخ شاہ روڈ جی لاہور۔ لو جی انہوں نے کہا جی سلام بھی دے دے تہانوں، لو جی بھائی عمران ساڈی طرفوں تہانوں سلام بھی مبارکباد بھی اور عید مبارک گزشتا۔ خلیل گجر، ضلع گجرات، جی ضلع تحصیل گجرات، سانت سرخیاں، ملک خلیل، خلیل گجر، خلیل گجر، لو جی خلیل گجر سانت سرخیاں، خلیل صاحب ساڈی طرفوں بھی تہانوں سلام ماشاء اللہ ڈھیر سارا تے عید مبارک بھی بھرا گزشتہ۔ اور کوئی راجا جانی صاحب جی انہاں دے روٹین نالوں فین نے، تے علی رضا سیالکوٹ سعودی عرب، ٹھیک ہے، تے آمبر پنڈ بیریاں، ٹھیک ہے، المکیم دبئی، بس جی جانور ہر بندے نو پتا لو جی 4 دند جے بیڑ تے کراس نسل دا بھراوا نو پتا ہے۔ لو جی ماشاء اللہ سامنے ٹوڈے گلا شلا جو بھی ہے پیچھے پھیر ہی دیر کا تو بڑا رار دار بریک بڑی ہے ماشاء اللہ قوم کراس یہ چنگا ہے کراس چنگا رہا ہے جو یہ عمر چنگی ہے عمر چنگی جوان چنگی رہا ہے۔ اچھا کی منگ دی ہوئی دا آئی صاحب کسی عزیز دا آجے باڑی پسند پیل کل جاد لا دینا ریٹ نا 4 تنا 3.5 ٹھیک ہے پورے 3.5 لیا جی ماج لیا ماج لیا پتر
پرانی نہیں ہے نا باقی چنگا پتلی عمر بھی چنگی ہے اگلی گل بات جی بھائی مدثر کو پوچھنے ٹھیک ہے جی آو جی چیمہ صاحب ماج دی گل سناؤ پچدی سیالکوٹ علاقہ عالمگی مسکت ایمان کیا جی صاحب سلام دینا برا نو ضرور کیونکہ ویڈیو ویکھنا پیا کرنانے چینل دے میں چار سال ہو گئے نے لیکن اس دیکھو یاد آ گیا جس نے کہا نا دعا بھی سارے واسطے کرنی ہے کیونکہ تسی سید بھی ہو تے جناب پردیسی دی دعا سارے نا بھی زیادہ قبول ہوتی ہے تے تسی سارے واسطے کریو اسی چھوٹے واسطے کران دے تے پوری امت مسلمہ واسطے کریو اللہ خیر کرے لو جی اللہ سارے بھراواں نوں خوش رکھے جڑے بھرا محبت چاہت لگن رکھتے ہو جتھے جتھے بھی آؤ ٹھیک ہے ایک اور میرا دوست تھے بڑا پیارا بھائی مسلم باجوا کیا جی ساڈا سلام باقی اللہ خیر کرے سارے بھراواں دی محبت چاہت لگن چیمہ صاحب دی زبان جنہاں گاں لے لئی انہاں دا نام ہی بولیا انہاں کہا جی گاں جیر ساری اندر ہے برکت بھی اللہ تعالی پائی یہ تو سرکار فرماندے نے کہ جڑا ایپ ہوے نا کسے بھی کاروبار کر دیاں ناقص کوئی چیز ہے اودا دسو بھائی اے جی کٹ ہے ایک مائی دتی ہے جی جی اس با لا گیا مڑا پچھا دیندی ہے انہاں دسیا پچھا دیندی سونی گل تے جڑی
اللہ تعالی برکت پاندا ہے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ جڑا عیب ہوے پہلا دسو اور دونا ڈنگر وکھے دا اللہ خیر کرے لو جی سارے بھراواں دی محبت تے گلاں جتنیاں پے کریے مکدیاں نہیں شاماں تائیں کھڑے رہو جی لینے دینے نصیب نے نعرہ دی آواز آوے تاجدار خدمت نبوت زندہ باد پاکستان زندہ باد